بیٹھا سبحان اللہ کر ارد گردہ رجرے نہیں آئے انہیں کو تا پتہ لگے یار حسین دے دیوانے مار نہیں گئے اجانی حسین حسین تھی نا مسلمانوں میں عرض بیٹھا کرنا جو حضرت علی اکبر سائیں جڑا حضور دی شکل ہا وہی پیارا حسین کو یا کہنا حسین میں سارا گال ہی چھوڑے نہ پیان دے گال اتھوں شروع کرے نہ پیان انشاءاللہ جلدی تمہاری جان چھوڑے سو لیکن جو سبحان اللہ کرے سو والا صرف میرے ہوتے احسان نہ لے سو اپنا انعام لکھواتے وے سو جو سرکار فرمے دے نا ایک باری جو سبحان اللہ کرو نیوے گناہ معاف تھی نیوے درجات بلند تھی وے دے نا نیوے نیکیاں مل پنگے نا آیا بیٹھیاں جو 100 دفعہ آکھ چاہ بلا گنی ودا جو کتنی نام کہنا ہے الحمدللہ ساڑھے عاشق رسول حضرت مولانا قبلہ غلام نازک صاحب سعیدی اللہ انہیں جو عمر دراز فرماوے جدہی ملاقات تھی یہ بڑیا محبتہ نے دن بڑیا شفقتاں کریں دن اللہ انہیں دی محبت سلامت رکھے نبی سونے درنگیو ہے میں کو پتہ کہنی جو بھامے تا تو 8 بجے دے بیٹھو جو ہن نبھے لیں دے اے بھی یاد رکھو جو 9 بندے کہنی لیں دے محفلے سانجا جو کہہ رہے کہنی لیں دے ایک جیڑا زیادہ بھکھا بیٹھا ہوئے وہی کہنی لیں دا تے جیڑا زیادہ رجا بیٹھا ہوئے ہوں ڈالا ہی نہیں نکلدا ہونے پتہ نہیں جو تمہاں رجے آئیو پیالا نہیں نکلدا تے بھامے حالی دیکھ خودے رے یارو ہو سے دیر جیرے نبھے لیں دے لیکن خدا دی قسم جیڑا روز لنگر کھمنی ہوئی صدقہ مٹھے محمد دا جیڑا ہون لنگر کھوسے ہوئی حضور دے بچے دے صدقہ مل سی ولا حاقتہ ایمیں بڑھ دے جہن دے صدقے بندہ رزق کھاوے ہون دے ذکر چیز اور دا علا مسلمانوں جیرے ویلے کل عاشقیں شہادت پیش فرمائیے تے واری نبی دے بچے دی آئیے کمال ہوئے لہا جب علی اکبر بابے دے ہگوں گردن ون جھکائیے فرمائنے میں دا پتر علی اکبرہ کیویں آئی میں کنے آدھے بابا میں کنگو کل دے جدے آن محمد قربان تھی گن میں بھی اڑے ہی ویسا جدے حضرت ہور ٹر گے میں بھی اڑے ہی ویسا یہ چڑھ دی جوانی نبی دے دین تے گھلے سا میرے حسین کریم فرمیدن میرا پتر علی اکبرہ تو تا میرے نانے محمد دی شکلیں جدہ میں کو نانے دی سک ستیں دیئے اکھ جو تائیں اکبر دے چہرے تے وین دیئے میری نانے علی موچھ لہے وین دیئے فرمائنے میرا بابا میرے نانے محمدی جنگو ہدے چڑند شہید کرایا جدہ خون وڑھا میری دادی فاطمہ اگھوایا آج جے میری دادی کھائنی میری بوا زینب کا موجود ہے فرمائنے میرا پترہ جدہ دی تیری اماں مکلا گئی ہے تیرے پالن دی ذمہ واری تیری بوا چاہ گئی ہے ونج میرا پترہ ماں کنو اجازت نہ گھن اپنی بوا کنو اجازت گھن مسلمانوں جدہ بوا کنے ویندن میدان ونجن کی تے ڈسیندن بی بی روتے آدھے میرا پتر علی اکبرہ تیرے سانگے اپنے آن محمد کو ہی بیٹھیاں اپنی جھولی وندری بیٹھیاں آدھے اماں آج جے موکل نہ دے سو کل نانے محمد کنے کی میں بیساں دادے علی کو کیا موڑی کھیساں فرمائنے میرا بچہ موکل تا بے شک دیں دیاں ایک عرض کریں دیاں جدہ مدینے کنو ٹری ہم تیری نمی پوشاک جاتے ٹری ہم کیوں جو ہر اماں جدہ پتر جنے دیئے اندے پرنامان جا امیدان دل وچ رکھیں دیئے میں تاکہ ہم مدینے ویساں اپنے بچے کو گھوٹ بنے ساں پر جے اوٹھ موقع نہیں ملیا اتنی منت لئی
ون اتنی میرے دل کو تسلا دی وئی ون نوے کپڑے پا میدان گھوٹ بنتے تاری کھائی ون مسلمانو جد علی اکبر سیں نوی پوشاک وٹائیے ہاتھ نال حسین ابے علی والی پاگ بدھوئیے جائیں جائیں دی دید پڑیے ساگی شکل میرے محمد دی نظر آئی نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری ذکر امام حسین ذکر علی اکبر سعید میرے نبی سین دے عاشقو فرمائیں جیرے ویلے حسین پاگ بدھوئیے والی میں باہاں چاکھی رہیے فرمائیں آ میرا پتر علی اکبرہ ابے کو بھاکل پاچا ہی سینے نال اپنا سینہ رلاچا تائیں ونجنے تے ولنا کائنی سینے نال سینہ رلنا کائنی جڑا ابا 18 سال دے پتر کو بھاکل پہ دے کھڑا عرض کرے دے میرا ربا حسین دی ساری زندگی دی ایہا کمائیے اے بھی تیرے لکھے چلائیے مسلمانو جد علی اکبر بابے کنو مکلیں دن کل سجنے کنو الوداع کریں دن جد پھرا بیمار زین العابدین کنے میں دن علی اکبر وڈا پھرائے زین العابدین چھوٹا پھرائے جد علی اکبر پنکھ کریں دہا زین العابدین اٹھن دا ارادہ کریں دہا علی اکبر رکیں دہا میرا ویرا تو تنگ نہ تھی میں خود بند کرے ساں تائیں ستے کو بھاکل پیساں جتانی تو نہ رج سے میدان نوے ساں مسلمانو انداز تکرو جنہیں پھرا میں دا پاسچ پیار ہوئے ایک موت دے میدان دے تیار ہوئے او بے پھرانل کیا گزر دی ہو سے دل تا کریں دا حضرت زین العابدین دا میرا ربا اسا کو قیامت تک ٹکرانے ہاں اسا وچ نہ کھیڑا نہ پاویں ہاں پر جی میں رب کو منظور ہاں تھیونا تاؤں میں ضرور ہاں جڑے ویلے علی اکبر سیاں زین العابدین سیاں جڑا نوحی پھرا میں بھاکل پئیے اللہ سیاں آسمان دی دری لہائیے اللہ فرمیں دے فرشتو دیکھو وہ پھرا میں دے پیار کو کہ میں بھاکل پئی پہ یار اپنے یار نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت حسین مسلمانو جڑے ویلے حضرت علی اکبر سائیں اپنے کل سجنے کنو مکلیں دن جڑا سواری تے سوار تھی چاند قدم تک ویں دن آپ دی نکڑی بھینے بی بی سکینہ 4 سال دی عمرے ٹر دی تے سواری جاں واگاں چا پکڑینے سے آپ فرمینے میری بھین ہون تانی کل عاشق ویں دیری ہیں تو چپ ہمیں جڑا میری روانگی فرمائیے میری بھین کیوں رکھیں دی پئیے آدھے میرا ویرا رواج مدینے والے بھینی دا او جڑا بھینی اپنے بھیرامے کو گھوٹ بنے دن جڑا سواری تے بلہیں دن پہلے واگاں بچن پینجن والی انعام وصول کریں دن تے تاں ونجن دیں دن میرا ویرا ایتا کربلا ہے میں کل ہی آئی کھڑیاں کہ رب تے کو مدینے وچ گھوٹ بناوے ہاں میری نکھڑی بھین سغرا
مدینے ویساں تجھ سے میں کنو بھیڑ سگرا اری بی بی سکینہ میں تا کہنا ہم حال تڑے اپنے بھرال اکبر کو گھوٹ بنایا حاوی او کو سواری تے دلہایا حاوی علی اکبر سائیں کیڑا انعام رسایا حاوی سائیں منت لئی ونجو میں کو سنگتانی دا سرخروتا بنائی ونجو میں کو انعام عطا فرمائی ونجو آپ دے دامن تے چاند قطرے ہنچوں دے گریں دن بی بی آدھے میں ویرا میں انعام وصول فرما مانیاں یا بھیرا کروا مانیاں فرمائنے میری بھین آج تمہیں کنے ای ہو انعام ہی دوتے تسلہ رکھا ہے انعام گھننا جا امیداں قیامت دی دل وچ رکھا ہے او جدہ محشر دا میدان ہو سے کٹھا سارا جہان ہو سے بھینی دے انعام رسامان اللہ علی اکبر جوان ہو سے مسلمانوں جیرے ویل حضرت علی اکبر سہیں میدان چ حاضری لئیے فرمائنے جڑاں میدان چ نبی دے بچے قدم ٹھیکائیے پورے میدان چ حال چل مچ گئیے آنکھیں میاں سارا جہان ایک پاسے علی اکبر جوان ایک پاسے مسلمانوں جیرے ویلے علی اکبر سی میدان پہنچن تے حضور دی شکل حسین دا بچڑا فرمائنے جیرے ویلے تلوار نبی دا بچہ چلیں دا جیڑے پاسے رخ کریں دا دشمنے کو گاجر مولی وانگے کوہیں دا فرمائنے دواری تلوار چلائیے دشمنے دی گردن اٹھ دی گئیے دو چکرے تے منزل 200 ونج کھڑیے 200 موزی دی گردن لہائیے تریچے پھیرے واپسی حضرت حسین دے تھئیے آدھے مٹھا بابا ایک گھٹ پانی پلا چھوڑو سارا میدان کل ہے علی اکبر دے لے کھیلا آپ فرمائنے میرا پترا الاتش کر میرا دل نہ دکھا زرائیل نچ جھاتی پا عالم بالا وچ نظر ٹکا جڈالی اکبر نظر اٹھائیے پہلی نگاہ مٹھے محمد دے چہرے پہ فرمائنے میں نٹھم تے سرکار آبے کوثر دا پیالہ چاہی کھڑن ایڈو علی سیں پیالہ چاہی کھڑن ایڈو سیدہ زہرا سین او پیالہ چاہی کھڑن فرمائنے میرا پتر علی اکبرہ تیدا آبے کوثر اندر تیارے تے کو کہیں دیا جن انتظارے جدہ حضرت حسین ساری حقیقت دکھائیے علی اکبر ونجن بن حسین ہاتھ کنو پکڑے فرمائنے یارا روکتا صحیح یارا کھڑتا صحیح آج پانی تا کائنی آپ دی زبان چوس گن فرمائنے پتر علی اکبرہ جدہ بچپن دے وچ میں کترہ ستیں دی ہے ذات نانے محمد دی میں کو زبان چسویں دی ہے میری ترہ لہویں دی ہے میرا پترہ پانی تک نہیں ابے دی زبان کا چوس گھر فرمائنے میرا بچہ میری زبان دی چوپنی بنائی ون حقیقی کوثر ورتائی ون فرمائنے جدہ آپ ابے دی زبان چسیں دن سید مخدوم ولایت روتے اپنے رنگ چلیں دن فرمائنے آس پیاس دا آپ نچوڑیم ریت تتیدہ مرہم جوڑیم چھتری دھوپ والی تان راہی کیچ تھیو سے میرے مدنی کریم گرنگے ہوئے جیرے ویلے واپسی علی اکبر سیندی میدان
میدان تھئیے آواز میدان چوئیے فوز تو بے رب الکعبہ کعبے دے رب دی قسمیں میں کامیاب تھی گیا جیڑا کچھ مگدہ ہم فتحیات تھی میرے نبی سیندے عاشقو تاریخ لکھنا لے لکھ دین فرمائنے جیڑے ویلے علی اکبر سہیں میدان دے وچ تلوار چلیں دہا حضرت حسین خیمے کنو چھاتیاں پھیلا فرمائنے رنگ چہرے دا کہیں ویلے زرد تھی ویندہ کہیں ویلے سرخ بن ویندہ لوگ کھڑا کھیندہ میاں سارا جہان کوہاں من ایک پاسے سینگا پتر مرامن ایک پاسے فرمائنے جیڑے ویلے شہادت علی اکبر دی تھئیے آپ دے چہرے گلاب علی رنگ وٹھئیے پوچھنا لے پوچھے ہاں سونا اے تھڑسو جے تانی پتر جیندہ رنگ کہیں رنگے میں تبدیل تھیندہ جیڑے ویلے بچے دی شہادت تھئیے تہاڑے چہرے دی رنگیں گلاب علی رنگ کیوں وٹھئیے آپ فرمائنے تو ساں کچھ سمجھے اساں کچھ سوچے وہ تو ہائی ہو کچھ سمجھے وے سینگا پتر پیا کوہیں دے میں ہی فکر چھم دیکھا قبول تھی دے یا واپس ولی دے او دی بے نیازی دے دیدان لئی کھڑا ہم اسماعیل نبی دا قصہ پکئی کھڑا ہم وہ جی میں اسماعیل دے بدلے تھے خود واپس ولیا لاکھ شکری میرے بچے دے بدلے نہیں تھے میرا اصل مال چلیا تے ماہی نال ونج رلیا مسلمانوں جیڑے ویلے علی اکبر دی لاش چامن کیتے حسین کریم میدان پہنچن جیڑے ظالم برچھی ماریے پھل نسی کٹھا آپ ابا حسین کڑھے سے جدہ حضرت حسین نیڑے میں دن ان دی برچھی کو ہاتھ لیں دن نیمانیاں آنکھیں علی اکبر کھلیں دے آدھے آمان اللہ کون نہیں میری برچھی کو ہاتھ لامان اللہ کون نہیں فرمائنے پترا تیرا ابا حسین آیا گھر آدھے لج پالا میرے ابے دی داڑھی بھی کالی ہے میرے ابے دیا ظلفاں بھی کالیاں ہن آمان اللہ تیریا ظلفاں بھی چٹا تیری داڑھی بھی چٹی فرمائنے میرا پترا جیڑے پیو 18 سال دے پتریں دی لاش چیندن نی گھر کتھاں رہ ویندن بوٹھے پہ تاپے آویندن مسلمانوں جدہ علی اکبر دی لاش اٹھائیے نگاہ مدینہ دے گئیے آدھا کھڑے نانا دیکھ میں حسین دے گواہ تھی وجنانا جے تو تسبیاں پکرے دا ہمیں حسین کنو لالی تا لکھویں دا میرے مدنی کریم دے رنگے ہوئے جیڑے ویلے حضرت حسین علی اکبر دی لاش چاہیے خیمے دے وچ رکھوئیے جدہ دید مدینے دے گئیے دھوڑ اڑ دی نظر آئیے جدہ دھوڑ نیڑے تھئیے دیکھن تا ایک جوانے جیڑا پسینہ پسینہ آپ فرمائنے آمان اللہ کون نہیں آدھے کریمہ میں بی بی سغرا دا کاسے دا مدینے کنو اندہ پیاں وہ یارو اندازہ تکڑو جندہ شہر کو ہی دونجے تے پردیسن دھی دے خطا من ربے دے دل نلکا گزر دی ہو سے میں گال مکئی بیٹھا یا خط علی گال پوری کرتے بس اتھائی ساری محفل ختم دی ویسے لیکن تو ہاں ایک کمی بچے بیٹھو جو بیٹھے ڈھیر وے لیکن سبحان اللہ دی آواز نہیں پیم خدا دی قسم میں منندہ جو ایک گرمی ہے لیکن جے آج والی گرمی برداشت کی تو اللہ تے کو محشر دی گرمی کنو بچا گھن سے میرے مدنی کریم دے رنگے ہوئے آدھے سونا بی بی سغرا دا قاسدہ مدینہ کنو پیام دا آپ فرمائنے قاسدہ آیا تا دور کنو آئی تے
پتر ہیوی لگی ہو سے تے کو بکھ بھی لگی ہو سے دل تک کریں دے تے کو شربت نال رجاواں پر تری جھاڑیے سال میں میرا پانی بند کر دیتے یارا خط دکھا میں کو متن دشمن تے کو قتل کر دے من قاصد رومن کھڑ گئے آدھے کریمہ رنج نہ تھی سہی جڈا میں مدینے کنو ٹریا ہم بی بی سگرا تھا قاصدہ خیال فرمامی جڈ میرے پیو ماں کنے جامی پہلے خط کہیں کنو نہ پڑھوامی میرا خط میرے ویر علی اکبر کنو پڑھوامی سہی منت لوہا میں کو علی اکبر جوان تھا دکھوہا آپ کو نہیں دینا خیمے وچ ون کھڑے دینا علی اکبر دی لاش تے اوہ خط ون رکھیں دینا فرمانے اٹھی علی اکبرہ بھینڈا خط آ گئی اٹھی وہ پترہ خط پڑھ گئے پڑھ میرا بچہ پتہ تیری بھین تیرے نل کے جھانگالی کریں دی ہو سے کہ جہال بندے دی ہو سے مسلمانوں جڑا خط پہنچے لاش کمبڑی بچائیے میرے حسین کریم فرمیں دینا قاصدہ ول ول میرے بچے کو نہ دکھا ان خط میں کنو پڑھوا مسلمانوں جڑا حضرت حسین کریم اوہ خط چین دینا خیمے دے اندر بیبیں دے سامنے ون کھلیں دینا لکھا کھڑے میرا ابا حسینہ میں پردیسن سگرا دے سلام ہوں میرا مٹھا بابا تو ہم تا خوش بیٹھے ہو سو سیامت انتظارہ میں تھی کریں دیا میرے ویر علی اکبر کو اکھا ہے ایمیں بھینی کو تسلے دیویں دن ایمیں بھینی نلوا دے کریں دن سیامت انتظارہ بیٹھی تنکھیں دیا انتظارہ بیٹھی کریں دیا ہوا جڑن در کھلیں دیئے بھاجتے بھین بوہے تے آوے دیئے شاید میرا ویر علی اکبر آیا کھڑا ہو سے میرا ویرہ کدہ کرم کرے سو کدہ بھینی دی سنبھال لہے سو میرا ابا حسینہ میں اپنے ویر علی اکبر دی سیج بنائی بیٹھیاں علی اصغر دے کھیدنے لکئی بیٹھیاں ہونتا میرا ویر علی اصغر وڈا تھی گیا ہو سے میدان دھوکریاں مریندہ ہو سے سجنے نلحال ونڈیندہ ہو سے میری بوا زینب کو اکھا ہے تو تاؤن محمد کو کھدیں دی ہو سے اپنے بچے کو ہاں نل لیں دی ہو سے میں ویر علی اصغر دا پی کھالو کئی بیٹھیاں مسلمانوں جڑا خط پڑھ دا امام ہا پورے خیمے وچو کوہرام ہا آپ فرمائنے قاصدہ جڑا مدینے ویسے پوچھ سے میری تھی سگرا میرا ابا حسینی ملیو یا نہ ملیو آنکھیں بی بی حضرت حسین کریم تیرا خط چین دے ہن کہیں ویلے چمکھی تے رکھیں دے ہن کہیں ویلے سینے نل لیں دے ہن ڈاٹھا پیار بی بی تیرے خط نہ کے کریں دے فرمائنے جیڑے ویلے قاصدہ واپس بنی میری دھی تا انتظارہ میں ٹھکریں جے بھرا دے ان کو سارا حال ڈسامی اسادی مجبوری ڈسامی مسلمانوں جب پہنچے حضرت نبی پاک دا دیوانہ او قاصد پہنچے مدینے وچ بی بی تا خوش ہے آج خبرہ حسین ویر علی اکبر جاں آج گال ہی سنساں ویر علی اصغر جاں جڑا قاصد شکل دکھائیے برکا پاتے بی بی نیڑے آئیے آدھی حال دے وے قاصدہ میڈا اکبر
عباری ملیا حاوی قاسم بھی ملیا حاوی علی اکبر دا پھرا علی اصغر بھی چاہتا حاوی اون محمد کو سینے نال لاتا حاوی قاسد رومن کھڑ گئے آدھے بی بی صبر کرو بی بی صبر کرو آدھے قاسدہ جڑے قاسد پیغام پجھیں دن اور نیر کڑنا بہن دن واسطہ نبی دے روزے دا میں کنو ایک گالی نہ لکھامی جیڑا کچھ دیکھیں میں کو سارا حال سنامی روتے آدھے بی بی جے سچ پوچھ دی اکبر کو ہیت گئی اصغر دفنیت گئی اون محمد بھی قبری دے داخل خرید گئی باقی تیرا ابا حسین چند گھڑیے دا مہمانے ایکو بھی سڈن اللہ رب رحمان مسلمانوں خدا دی قسم جے انہیں خاندانے وچوں اے محبوب ٹولا قربان نہ تھیندا آج تیرے میرے گھر کلمہ مہمان نہ تھیندا انہیں محبوبیں دی کرم نوازی تھئیے آج خدای کلمہ پڑھ دی پئیے تے اللہ حاضری قبول مقبول فرماوے تمہاں عاشق بڑی ہمت کریں دو جنہیں تشریف گھنم دو اتنی گرمی دے وچ اپنا حصہ بھی ملے دو اللہ تو آنے رزق برکتاں پا چھوڑے نبی سینے رنگے ہوئے اے میرے نال دو سنا